ڈیئر امڈیکیٹ، یعنی السلام علیکم، پشاور ہائی کورٹ کے دا ای ٹائم ڈیکیٹ اور دا بلوٹوتھ اسکینڈل خلاف اور سماعت شروع دے دا سماعت شروع کے دو نمخ کے دار سجنٹان وکیل صاحب دے دا دا ڈیر اہم بیان دے دیوی چھ ایٹا او کیم یو وغیرہ وی چھ منگا ہو پا پوائنٹ باندے دو سول نیس کسان نگولی دی او نور دن نسوکتری ندی نو ریکانڈکٹ ضرورت نشتا او دیوی چھ زمون موقف تا دے چھ نا دن نوم سٹوڈنٹان نگولی شوی دی او صدا سی دی چھ نگولی شوی ندی او غیب بلوٹوتھ استعمال کرے رہے بیا دیوی چھ چا سر حال کی دا سے کسانو نو غدل تراش ہے نو دا سے بیس پوری سٹوڈنٹان او دا ای پیرنٹس اگر دی سرشو او دی دن جج سیب تا حاضر شو نور چھے تازہ ترین خبر راش میں انشاءاللہ تاؤ سر شیئر کروں گا ماپس